بشیر را که سجدا دی عزت و دامن کی پی سری عمر کریم صدایو تھوڑے وقت دے حق دی بیرا مو سب نو کرا واں نبھایو تیج صدقی دے اک مور تے او کے جے لگ دے نو ہوایو خان صاحب ہوا بھیڑ دے والے کڈ کر گئے جے سجدا حیا کو بنایو چھا دروازے دی او دے سجدا دی ہڈی رولے کو دی جی شکریہ ادا کرنے محمد نواز بھٹی صاحب اللہ تعالی تو دی صدقی دعا کر بشیر را کہ سب ورگے بشر ضرور ڈگے دن پھل گھر وچ درد پلی میں فطرہ تبلیغ کدا نہیں ہوندی پے جتنے اقرار مری میں لگ لگدا رات تے جے دے اندر کے اودی لوڑ تو وار چھڑی گئے بٹی صاحب بعد نس لے سجن تے قسم خدا دی مول لا کی مار دتی ہے بکرا کھلو سی اڑی اڑی کیتا کر تے مشکل حل ہو سی جی کیا بات ہے ایسا روانی سے غلام فرید لکھو کہ کیا بات ہے لبرا بڑی سن کی دور تے کیا بات ہے جی کہ الحمدللہ سکھی دا شابا دادا شابا